الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ووالد وما ولد وقال الله تعالى في مقام آخر كل نفس ذائقة الموت وقال الله تعالى في مقام آخر هو الذي يصبركم في الأرحام كيف يشاء صدق الله العظيم درود پاک پڑھیے الصلاۃ والسلام علیک یا بلند آواز نال سارے پڑھ لو الصلاۃ والسلام علیک یا سیدی یا خاتم النبیین وعلی آلک واصحابک یا سیدی یا رحمت للعالمین باپ اصل تو وکھرا باپ اصل تو وکھرا ہے رشتہ بابل باج بئی جگتے بہار کوئی نہیں سایہ مادہ بے شک ہے جنت بابل باج بئی دس دی گلزار تھوڑا جا محبت اللہ سبحان اللہ تسی واقعی تھک گئے ہو علامہ صاحب نے کافی ماشاءاللہ بیان فرمایا ہے انہوں ٹائم بھی کافی ہو چکے ہیں یقیناً 12 بجے تو پہلے دعا کرنی سی میں نے خاص انہوں فرمایا سی ٹائم بھی باقاعدہ طور تے لیا اور اس لحاظ نال قبلہ لمبردار صاحب تشریف لے کیا اور انہوں دا یہ فرمان سی کہ حضرت صاحب جو کچھ کرنا ہے تساں کرنا ہے اللہ تعالیٰ انہوں دی عمر دراز کرے سونے نبی علیہ السلام دا صدقہ تسی سارے آلہ ہو تے میں وہ عشق تے نہیں رکھ دا جو حضرت صاحب رکھ دینے میں تے حضور تے دردہ کتا وہاں میری کوئی اوقات ہی نہیں تے اس لحاظ نال میں بڑے ادب نال مدبانہ عرض کروں گا کہ پیر میرے لیے سرکار کو لو کسے آکے آکھے اسی کہ سرکار میں نو عالم بناؤ تے آپ سرکار نے اپنے بازو تو کپڑا ہٹا کے فرمایا سی کہ دین سوکھا ہوندہ تے ماں میرے لیے نو کلے نہ پہندے کہ دین ایڈا سوکھا نہیں ہے تے ایڈا سستا نہیں ہے اگر تساں چاندے ہو
بھئی کہ سلطانی صاحب کچھ سانو سنان کوئی تھوڑے منٹ کو میں کوئی بیان سناواں تو آنو تے پھر تسا مینوں دس دیو تے میں چلو بیان کر لینا اگر تہاڈا دل نہ ہوئے تے پھر مینوں لوڑ کوئی نہیں کیونکہ اس طرح دین اسلام دی توہین ہے تسی محبت نال مسکرا کے مینوں ذرا دسو اس انداز کہ کچھ بیان میں کراں کہ یا بند کر دیاں سبحان اللہ اچھی تھوڑا جا ہاں جی اللہ تعالیٰ تو انہوں سلامت رکھے تے اس لحاظ نال تے برحال خیر اللہ تعالیٰ خیر فرمائے میں جو شعر پڑھ رہا سا بڑا قابل غور ہے ذرا توجہ نال سماعت کرنا ہے باپ اصل تو وکھرا رشتہ بابل باج پہ جگتے بہار کوئی نہیں سایہ مادہ بے شک ہے جنت بابل باج بے دش دی گلزار سایہ ماندہ بے شک ہے جنتی بابل باج بے دش دی گلزار کوئی نہیں مرن باپ تے لوگ یتیم آکھن بابل باج بہار سنگار کوئی نہیں مرن باپ تے لوگ یتیم آکھن بابل باج بہار سنگار کوئی نہیں سلطانی پچھو نبی کریم تائیں تورے باپ تے دیندہ پیار کوئی نہیں حمد و ثنا اس رب لم یزل دی یہ ساری کائنات دا پالن ہار ہے درود آقا نامدار شفیع روز شمار حضور احمد مجتبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی بارگاہ عالیہ دے اندر ہدیہ درود و سلام دا نظرانہ پیش کرن تو بعد لجپال کریم آقا علیہ السلام دے پیارے غلاموں میں دعا کرانا نبی کریم علیہ السلام دی پیاری بیٹی سیدہ طیبہ طاہرہ عابدہ عالمہ فاضلہ زاکیہ مزکیہ شافعہ مشفعہ نجرہ منورہ سیدہ فاطمۃ الزہراء سلام اللہ علیہا آپ دی چادر تطہیر دا صدقہ اللہ تعالیٰ بھائی محمد تعظیم دی قبر تھے کروڑہاں رحمتاں دا نزول فرمائے جتنے تسی آئے ہو اللہ تعالیٰ تہاڈا آنا مل بیٹھنا اپنی پاک بارگاہ وچ قبول فرمائے لجپال کریم آقا علیہ السلام دے پیارے غلام ہو بالکل اسی طرح ہی میں ایک بات عرض کرنا چاہنا جس طرح علامہ صاحب فرما رہے سن کہ اللہ دی رضا دا شامل حال ہونا ضروری ہے یقیناً اللہ دی رضا دا شامل حال ہونا ضروری ہے جدوں بھی کسی بیمار دی عیادت کرن واسطے چاہو جدوں بھی تسی جناب کسے 10ویں دے ختم تے جاؤ 40ویں دے ختم تے جاؤ یا جنازہ پڑھن جاؤ اللہ دی رضا دا شامل حال ہونا ضروری ہے اگر رب دی رضا شامل حال ہوئے تے نیکیاں بھی تائیں مل دیاں نے اج لوگ تعلق دی بنا تے سلام کر دے نے حالانکہ ایسا نہیں ہونا چاہیے نبی کریم علیہ السلام دی مقدس بارگاہ وچ ایک صحابی آیا
تے عرض کی تھی سرکار میں مکان بنایا تے میرا دل کردہ تسے میرے مکان اچ آؤ. حضور تشریف لے گئے. میں لمبی بات نہیں کرنا چاہتا, بلا تمہید گفتگو دا آغاز کرنا چاہنا. مصطفیٰ کریم علیہ السلام جدو تشریف لے گئے تے میرے آقا لجپال نے دیکھا نا تے مکان وال تے اندر روشن دان بنے ہوئے سن. تے آپ سرکار مسکرا کے تے بڑے پیار نال فرمایا, میرے پیارے غلام اے روشن دان جڑے تو کمرے وچ بنائے نے کیوں بنائے نہیں؟ عرض کی تھی سرکار اس واسطے بنائے نے تاکہ نہ روشن دانہ دے وچوں ہوا آئے گی. تے آپ سرکار نے بڑے پیار نال بڑے محبت بھرے انداز نال رحمت للعالمین نبی نے فرمایا, اے میرے غلام اگر تو ایتھے اے کہہ چھڑ دا کہ ایتھے اینا روشن دانہ دے وچوں اذان دی آواز آئے گی, ہوا روکتے نہیں سی جانے. اگر تو یہ کہہ چھڑ دا کہ اینا روشن دانہ وچوں اذان دی آواز آئے گی, ہوا رک نہیں سی جانی, لیکن جب تک روشن دان رہنا سی تینوں ثواب ملدا رہنا سی. اس واسطے کہ نجدہ نال پھل مل دے. میرے پیرے باہو جدو نجدہ وال گئے نا تو پھر بڑا کمال دا فرمایا, انشاءاللہ تو اڈی تھکاوٹ دور ہوئے گی آواز سلطانی دی اندر. میں تے بھائی عشق اللہ بندہ ہوں تے الحمدللہ سونے نبی دا صدقہ 8-9 سال بیان کر دیا ہو گئے نے. میں بھی اج تکر حضور دا صدقہ اج تکر نا فیس مکائیے نا تنا اگو مکاواں گا الحمدللہ. صرف تو آڈے کو نہیں آیا, گلی گلی حضور دا ذکر کر رہے ہیں. تے اے حضور علیہ السلام دا ذکر حضور علیہ السلام دے نا تے رب دی رضا سمجھ کے کرنا. باقی بابا جی امیر المجاہدین حضرت بابا خادم حسین رضوی صاحب رحمت اللہ علیہ آپ فرماندے سن, او پترو مصطفیٰ نال انے واہ پیار کرو پھر دنیا تو آڑے نال بھی انے واہ پیار کرے گی. تو اس واسطے بھائی دنیا تینے وائی پیار کر دی الحمدللہ. اے 2 دن پہلے میں حاشر پور کنگرہ موڑ دے نال گیا. اللہ تعالیٰ اس طرح نوازتا ہے. میں بات ترز کر رہے ہیں کہ جس ویلے آپ سرکار نجتہ والائے تے کمال فرمایا. اللہ تعالیٰ تو انو سلامت رکھے جناب. ذرا میک والی ہم تھوڑا جا کیا بات ہے, اللہ تو انو خوش رکھے. پیرے باؤں جس ویلے جناب نیتاں والائے آپ سرکار نے آپ نے بڑی خوب ترجمانی فرمائی. تے آپ فرمانے نے چے رب ملدا اوے ناتے توتے تے ملدا ڈڈوا مچھیاں چے رب ملدا اوے راتی جاگے تے ملدا کال کڑچیاں ہو چے رب ملدا اوے لمے آوالا چے رب ملدا اوے لمے سسیاں ہو چے رب ملدا وہ ستیاں جتیاں تے ملدا ڈاندا خسیاں ہو رب یونانو ملدا باہو نجتاں جنا دیا سچیاں ہو رب انہوں ملدا باہو نجتاں جنہ دیا سچیاں رب انہوں ملدا ہے. رجپال کریم آقا علیہ السلام دے پیارے غلاموں بات طرز کر رہے ہیں نجتاں پا اچھیاں ہون تے بیڑے پار ہو جاتے ہیں. تھوڑا جی حضور میک والی ہم ذرا کھولو. حضرت صاحب ذرا تساں تھوڑا جا تشریف لے آندے تے بڑی مہربانی. اللہ تعالیٰ تو انہوں سلامت رکھے. حضور علیہ السلام دے پیارے غلاموں بے بات طرز کر رہے ہیں جس میں لے آؤ ذرا توجہ نال سماعت کرنا. بات کی پلے پہ جائے تے بیڑا پار ہو جائے گا. حضور علیہ السلام دے پیارے نوکروں میں بات عرض کر رہے ہیں بات دنیا
نعمت ہو گیا ہے، باپ بڑی بڑی نعمت ہے۔ اگر تخلیق انسانیت والغور کیتا جائے، ایس دھرتی تے سب تو پہلا وجود باپ دائے۔ باپ حضرت آدم علیہ السلام، بیٹا شیش علیہ السلام، تے باپ حضرت نوح علیہ السلام، بیٹا کنعان، باپ حضرت ابراہیم، بیٹا اسماعیل، تے باپ تے بیٹے دا ذرا پیار ویکھنا۔ باپ کہندا پترا میں تینوں ذبح کرنے، تے پتر ساڈے ورگا ہی ہوندا، تے کہندا کیسا تو پیو ہے پتر نو ذبح کرنے ہے۔ لیکن جدو حضرت ابراہیم نے فرمایا تے حضرت اسماعیل آندے نے بابلا جلدی کرو کہ رب ناراض نہ ہو جائے، جلدی کرو کہ رب ناراض نہ ہو جائے۔ باپ کہندا میں ذبح کرنا ہے۔ علامہ اقبال فرماندے نے یہ فیضان نظر تھا یا کہ مکتب کی کرامت تھی، یہ فیضان نظر تھا یا کہ مکتب کی کرامت تھی، سکھائے کس نے اسماعیل کو آداب فرزندی۔ فیضان نظر تھا یا کہ مکتب کی کرامت تھی، سکھائے کس نے اسماعیل کو آداب فرزندی۔ اللہ اکبر کبیرہ۔ باپ ابراہیم تے بیٹا اسماعیل وقت گزردا گیا، پھر ایک دنیا نے ایوی وقت ویکھیا کہ باپ جناب حضرت یعقوب علیہ السلام، بیٹا یوسف علیہ السلام تے باپ تے بیٹا دوویں کٹھے بیٹھے ہوئے نے۔ ذرا توجہ نال سماعت کرنا، تے بیٹا مخاطب ہو کے اپنے باپ نو گل کر دے۔ او گل اتنی پیاری ہے، رب نے قرآن وچ بیان کیتی ہے۔ او بات اتنی پیاری اللہ نے قرآن وچ بیان فرمایا۔ پروردگار نے فرمایا اذ قال یوسف لأبیہ یا ابتی انی رأیت احد عشر کوکبا والشمس والقمر والشمس والقمر رأيتهم لي ساجدين۔ اللہ دے قرآن نے بیان کیتا ہے، حضرت یوسف علیہ السلام آندے نے بابا میں ایک خواب ویکھے، 11 ستارے، ایک چند، ایک سورج مینوں سجدہ پہ کر دے، مینوں سجدہ پہ کر دینے۔ کہ حضرت جناب یعقوب علیہ السلام آپ نے فرمایا بیٹا یوسف جی حضور، جی ابا حضور حکم ہوئے۔ فرمایا پترائے خواب اپنے پراواں نو نہ دسی، اپنے پراواں نو نہ دسی۔ عرض کیتی بابا میں پراواں نو کیوں نہ دساں، اے پرا تے میرے نے تے پرا تے پراواں دے مان ہوندے نے۔ آپ نے فرمایا گل تے ٹھیک ہے لیکن تینوں پتہ نہیں ان الشیطان للانسان عدو مبین، شیطان انسان دا کھلا دشمن ہے۔ ہو سکتا ہے اوپر الٹی چال چل جاون، ہو سکتا ہے کم الٹے ہو جائے، نہ دسی۔ پھر اے پتر جدوں باپ دی بارگاہ وچ آکھیا ابا تو ساڈے نال پیار نہیں کردا، یوسف نال بڑا کرنے، تے جدوں یوسف نو لے کے جان لگے تے حضرت یعقوب علیہ السلام نے ایک روایتی شربت بنایا حضرت جی، تے جناب شکر پائی، اس وقت دا جناب جو بھی ساز و سامان سونا جیا بنا کے تے شربت بنا کے دیتا، تے کہن لگے میرے پترو جدو رات دے وچ میرے یوسف نو پیاس لگے شربت پلایا۔
اے باپ دی شفقت دیکھو نمبردار صاحب ذرا توجہ ہوئے تے جناب جس ویلے چوری نواز صاحب اللہ تو انو سلامت رکھے جس ویلے حضرت یعقوب علیہ السلام نے اس ویلے جناب اتنی بات فرمائی تے نال اے بھی فرمایا اے میرے او پیارے پترو اے نہ سمجھے آجے میں تو آڈے نال پیار نہیں کردہ جے میں یوسف میرا پتر ہے اے میں تسی بھی میرے ہی پتر جی میں یوسف میرا پتر ہے نا ایوے تسی میرے پتر ہو لیکن میں یوسف نال پیار تا کرنا کیونکہ یوسف وچوں میں نبوت دی خوشبو ہوندی ہے یوسف نال پیار تا کرنا وا کیونکہ میں یوسف دے وچوں نبوت دی خوشبو ہوندی ہے اے باپ تے بیٹے دا پیار ہے پھر دنیا نے وقت ویکھیا اسی طرح وقت چلتا گیا باپ عبداللہ ہے بیٹا محمد رسول اللہ پھر وقت ایسا بھی آیا ہیں ایتھے بھی باپ دے بیٹے دی شفقت وکھاوا نا کہ باپ حضرت عبدالمطلب ہون تے بیٹا عبداللہ ہوئے تے قسم اٹھائی تے پھر ذبح کرن دی ویلا جدو آیا نا حضور نے فرمایا انا ابن الذبیحین حضور فرمایا میں دو ذبیحاں دی اولاداں دو ذبیحاں دی اولاداں فرمایا ایک حضرت اسماعیل اور ایک میرے بابا عبداللہ ہے اللہ اکبر کبیرہ تو جس ویلے باپ حضرت میرے تے تیرے لجپال کریم آقا سن حضرت اتھے بھی بڑا پیار ہے رحمت للعالمین نبی ہو کے ساریاں نل پیار کرنے والا وہ محمد کریم آقا جڑا کافران دے جناب اگر دشمن بھی آ جان تو چادرہ بچھا دے وے مصطفیٰ کریم اللہ اکبر تے پوری کائنات دا سہارا بن کے آن والا محمد کریم آقا جس ویلے آپ سرکار تشریف فرما سن ایک زانوے مبارک تے آپ دا بیٹا ہے ایک زانوے مبارک تے امام حسین ہے تے حضرت جبرائیل آ گئے سونے اللہ دا پیغام بھی لے کے آیا نالے سلام بھی لے کے آیا میری سرکار فرمایا پیغام سنا سلام یار دا قبول ہے عرض کی تھی سرکار سلام تے قبول ہے پیغام لے کے آیا وہاں سرکار اللہ فرماندہ ہے جتے نال توانو پیار ہے نہ او دے نال منو بھی بڑا پیار ہے اللہ فرماندہ ہے جتے نال توانو پیار ہے او دے نال منو بھی بڑا پیار ہے سونے اللہ پیا فرماندہ ہے جتے نال توانو پیار ہے منو بھی بڑا پیار ہے میری سرکار نے فرمایا جبرائیل جڑی گل میں نے او کر کہنا کی چھانے عرض کی تی آقا کہنا ہے چھانا اللہ فرماندہ ایک تو رکھ لے ایک سن دے دے میری سرکار دی آنکھاں وچوں نیر آ گئے حضور نے فرمایا جبرائیل جا جا اللہ دی بارگاہ وچ اے پیغام سنا دے سونے ربا میرے ہی لے لے اگر میرا حسین چلا گیا میرے کولو فاطمہ روندی نہیں دیکھی جائے گی سونے ربا میرا ہی لے لے جدو حضرت ابراہیم رضی اللہ تعالی عنہ حضور دے پتر دا وصال ہو گیا میری سرکار نے اپنے دستے مبارک نال جنہوں بیٹے نو دفن کیتا میرے سامعین قبلہ وقاص قادری صاحب ذرا توجہ میری سرکار دی اکھاں وچوں چھم چھم اتھرو آ گئے صحابہ نے عرض کیتی آقا تسی تے آندے ہو رونا منائے تے آپ پہ ہوندے ہو حضور نے فرمایا میرے صحابہ پتر تے پتر ہی ہوندا ہے اس واسطے اکھاں وچوں نیر آ گئے نال حضور نے فرمایا میں ہے تو منع کیتا ہے میں رون تو منع نہیں کیتا میں منع کیتا ہے کہ واویلا نہ کیتا جائے باقی اکھ وچوں اتھرو تے آ جاندے نے پھر جدوں پتر دا وصال ہو گیا تے ایک دن میری سرکار بیٹھے ہوئے سن حضور نے فرمایا آ جاؤ
वे हुसैन बेटा आ मेरे प्यारे वासिया मेरे सीने लग जा, मैं तेरे तू अपना पुत्र कुर्बान कीता, मैं तेरे तू अपना पुत्र कुर्बान कीता। आका हुसैन को रिया ना गया, एक दिन नाने दे लबां ते लब रखे अर्ज कीती नाना तुसी ते आखिया मैं तेरे तू अपना पुत्र कुर्बान कीता, नाना बेला ते आ लैन दो तुसा ते एक कीता मैं सारे ही कर दिया, तुसां ते एक कुर्बान कीता मैं सारे ही कुर्बान कर दियांगा। कौन हुसैन एजाज मुस्तफा पे शरीयत खड़ी रही, दरवाजा बतूल पर इमामत खड़ी रही, सजदे में थे रसूल तो पुश्त पर थे हुसैन, हुसैन तो बैठे रहे मगर इबादत खड़ी रही, करता रहेगा याद समाना अजमत हुसैन की, हर दौर में पड़ेगी जरूरत हुसैन की। इकबाल करीम अकाली सलातो सलाम दे प्यारे गुलामो बात नू मैं खत्म करा, हुजूर अली सलातो सलाम दे प्यारे गुलामो आज वक्त है वो शायर कहता है कि हुसैन जाते ना करबला में तो हम पे यूं हक हया न होता, हुसैन जाते ना करबला में तो हम पे यूं हक हया न होता, न होती मिंबर की ज़ेब व ज़ीनत ये वाइज़ों का बयान न होता, न होता हाथों पे मोमनों के ये सुन्नत मुस्तफ़ा का दामन, न यूं शरीयत के डंके बजते हुसैन अगर पासवान होता। आज वक्त है आज टाइम है अल्लाह दी बारगाह विच असां तवज्जो कर लईए। इकबाल करीम आका अली सलातो सलाम ते प्यारे गुलामो जरा तवज्जो होवे, आज सानू टाइम है असी अल्लाह दी बारगाह विच तवज्जो कर लईए। असां कुरान पाक तो दूर हो गए, बड़े दूर हो गए, इतना दूर हो गए कि जनाब सानू कुरान पढ़ना नहीं आंदा, सानू जनाजा तक ना आवे, सानू नमाज तक ना आवे। एक मौलाना साहब ना गल सुना रहे सन, गल बड़ी प्यारी ते समझन वाली गल जे, जरा तवज्जो करना। जो वक्त दिता सी ओदे चाहिए टाइम है, तुसा सुभान अल्लाह उची बोलो एक बार, मैं बात नु टाइम ते मुकावांगा, जरा तवज्जो होवे। हुजूर अली सलातो सलाम दे प्यारे गुलामो आलिम दीन तो दे बयान करन, ओना जिस बैठक च बैठे ना सरकार, ओना उथे उन्होंने पैसे को पेशन को रियाल शियाल वावा सारे को पेशन, तवज्जो है सारे रियाल शियाल को मतलब को वावा कुछ सारे पैसे सन। उलामा साहब बैठे ना तो बैठक च उन्होंने वेख्या यार ओहो मेज दे उत्ते पैसे पे लगदा घर वालियां नु भुल गए होने ने, थोड़ा जा सादा कर दे ते घर वालियां नु भुल गए होने ने ते की मसला है, आलिम दीन ने ना पैसे चुके उन्होंने कुरान च रख दिया। हाँ तवज्जो करना, कुरान पाक च रख दिता ते कुरान पाक उत्ते रख दिता, ओ खाना शाना खादा बयान होया बल्ले बल्ले हो गई। बहरहाल खैर साल गुजर जदों गुजरी ना 2-4 दिन गुजरे, उन्होंने याद आया पैसों का, उन्हें बड़ा ढूंढिया मतलब कि अंदर वेख्या कमरे च कोई चक्कर ना, उन्हें लगता लो भी मौलवी साहब ले गए ने आप ही भावें लानत पई होवे साडे ते बड़ियां गल्लां उठदियां ने, सुभान अल्लाह उची बोलो ना जरा तुहाडी खैर होवे। अच्छा ओ जनाब पैसे ले गए ने जी, अच्छा वो साल गुजर गया, वो शायर कहंदा दिल जीतने के फन पे अगर दस्तरस न हो दुखती रगों को छेड़ना दानश्वरी नहीं। शायर कहंदा किसी दे जख्मां ते तू मरहम नहीं ना ला सकदा, नमक ते ना छिड़क, जे जख्म ते मरहम नहीं ना ला सकदा ते कोई गल नहीं, नमक ना छिड़क। अच्छा उन्हें क्या ले गए ने जी इंजे फलाने टींगे, और कई मुहब्बत वाले तुहाडे वर्गे हुंदे ने ते कई विच मुनाफिक हुंदे ने, उत्तों कुछ ते विचों कुछ हैं। ओ कई आखिया साल अगला आया ना महफिल दा दिहाड़ा आया, उन्हें यार उन्होंने बुला लेने, यार बंदे दी आवाज बड़ी चंगी सी, सुर सार चंगी है, ओ कई कहना को यार नहीं यार पैसे लेके आसे, उन्हें यार चल कोई गल नहीं खैरी है, उन्हें बुला लिया। आलिम दीन आ गए, खाना शाना जो खान दी टाइम आया ना मतलब कि तकरीर शकरीर हो गई, हुण बैठ गए। कई बंदे दिल विच ना ढिड च गल रहिंदी नहीं है, वो मुंह फट हुंदे ने, ओ ना बोल पिया खाना शाना खा के ना कई आला ज़र्फ जिहड़े हुंदे ने वो चुप रहिंदे ने, हां आला ज़र्फ चुप रहिंदे ने, मुंह फट बोल पैंदे ने हैं। ते मियां साहब फरमाया चुप रह से ते मोती मिल सन,
چپ رائشیں تے موتی مل چھن صبر کریں تا ہی رے تے پاگلہ مانگو رولا پاوے نا موتی نہیں رے ایک بول پیا نا جی علامہ صاحب ہونا وہ پیسے تھے پیسن ویسے گل کوئی نہیں اگر تسا ویکھے ہونتے انداز ہونے نا گل کرندا تے جے تسا ویکھے ہونتے ذرا تے عالم دین نہ جڑے آئے سن انہاں دی اکھاں وچ آنسو آ گئے ہائے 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 پتہ نہیں کنے کنے سمجھ آئے گی تے کدے اتوں لنگ جائے گی عالم دین دے اکھاں وچ آنسو آ گئے تے بول کے نا جدوں رون لگ پے نا تے پھر منہ پھاٹوں دا بول ایک بولیا وچوں نہیں علامہ صاحب اگر تواڈے کول خرچ ہو گئے نا تے کوئی گل نہیں حضرت جی رتو جو اگر تواڈے کول خرچ ہو گئے نا کوئی پھر کر لیں گے نے کہا ظالما میرے کول خرچ نہیں ہوئے میں رویا تاں کہ سال ہو گیا تساں قرآن نہیں کھولے سال ہو گئے تساں گھر والے قرآن نہیں کھولیا میں تو قرآن اجتا رکھے سن کہ بھی قرآن عظیم کتاب ہے بے چلو کوئی جرا قرآن پاک کھولے گا بیخ لے گا تو قرآن پاک صاحب تیرے گھر دے کہ مین بندہ ہی کھولے گا نا آکے گھر دے مین افراد ہی کھولن گے نا باروں تو کسے نہیں آنا نا تو میں رویا تھا وہاں تو تسا قرآن نہیں کھولیا اٹھاؤ ہاں قرآن اٹھایا تو مٹی لگی ہے تو جدو کھولیا نا تو پیسے اسی طرح موجود سن ایسا دا حال جے تلیا لیلی شہر تے ہوٹل تے اے گلہ حدیث پاک سبحان اللہ اے جٹکی بات زیادہ سمجھ آندی ہے وہ ایک عیسائی آگیا ہوٹل تے وہ بندے تانا مار دیتا ادھر دی بات ہے حقیقتاں باتاں ذرا دل تے سٹ زیادہ وج دیئے وہ نا تانا انہیں مار دیتا کی ماریا انہیں کہا یار میں روٹی دے عیسائی وہ کاریگر کہنے لگا میں کلمے سنا پھر میں روٹی دیاں گا کلمے سنا تے پھر روٹی دیاں گا انہیں کہا یار بندے دا پتر بان دین اسلام میں اجازت کوئی نہیں تو کی کرنا ہے انہوں کہ نہیں یار تو کلمہ سنا ان صاف دے رہو اگر وہ کلمہ پڑھے تو پھر عیسائی رہندہ ہی نہیں کاریگر غلط ہے کاریگر غلط ہے دین اسلام اس چیز اجازت نہیں دیندہ ہاں اگر وہ اجرت پیسے دے کے چیز لین آیا تو انہوں اس چیز تانا دے کے دے مسلمان بھی نہیں کرنا چاہیے ہاں جی زبردستی تے مسلمان تے بندہ وہ ہوندہ جدو دلوں تصدیق کرے اچھا خیر المختصر مجمع کٹھا ہو گیا گل وہ یہ جو میں پہلے کی تھی تماش بین بہتے ہو جاتے جدو کسے دی عزت نفس مجروح ہوندی ہوئے نا تماش بین بہتے ہو جاندے نے اور ایک کل یاد رکھنا فتاوہ رضویہ شریف دے اندر اعلی حضرت نے فتوہ دیتا ہے فرما جڑا بندہ کسے بھی عالم دین کو لو اس نجت نال مسئلہ پوچھے کہ انہوں نہیں آئے گا فرما ایسا مسئلہ پوچھنا حرام ہے چاہے وہ مسئلہ قرآن اور حدیث تا ہی کیوں اگر وہ دی نیت ہوئے کہ انہوں نہیں آنا کسے دی عزت نفس مجروح کرنا ایک کم ظرف بندے دا کام ہوندہ اعلیٰ ظرف دا کام اچھا جدو عیسائی نے ویکھے نا بندے اسی ہو گئے یہ بات حقیقت سنا رہا کتابی نہیں انہیں پتہ کیا کھیا انہیں جدو ویکھے نا بھی واہ ہے 80 سال دی عمر بابے بھی وچ بیٹھے نے تے چوری صاحب نے بڑے پیار نہ لو آندہ لو بھی ان تسی سارے کٹھے ہو گئے ہو ایک میری گل مان لو تے میں تانوں سنا دیاں گا انہیں کہا 10 انہیں کہا تسی 80 تو 90 بندے تھے بیٹھے ہوٹل دے ویچ تسی میں 6 کلمے سنا دو میں کلمہ پڑھ کے مسلمان ہو جاؤں ساری تقریر بھول جایا جائے پر ایک گلاں یاد رکھیں وقت کوئی بات نہیں میں نے پتا توڑا قیمتی ٹائم ہے توجہ کرنا دنیا تو مکڑی بھی نہیں لیکن ہے جڑا وقت ہے ایک لکھیا جا رہا ہے 80 بندیاں نو کلمے نہیں آچھے ایسا حال ہے ایسی دین تو دوری ہے لجپال کریم آقا علیہ السلام دے پیارے غلام ہو ہاں کوئی بندہ کہے سلطانی صاحب چل کوئی گل نہیں حضرت صاحب بزرگ کہہ دن پتر اگر غلطیاں ساڑھے کو ہو گئی ہیں تو جی انہوں معافی مانگ لئیے تو پھر معافی بھی مل جائے گی میں کہا بالکل منگن دا وال لانا چاہیے منگن دا وال لانا چاہیے منگن دا وال لاوے تو دیندہ ضرور ہے منگن دا وال لاوے تو دیندہ ضرور ہے لجپال کریم آقا علیہ السلام دے پیارے غلاموں حضرت موسیٰ علیہ السلام نے عرض کی تھی مولا میں نے وہ بندہ بکھا جلا میری امت دا سب کو بڑا گناہگار ہے اللہ کریم نے فرمایا فلاں وادی چلا جا جڑا بندہ سامنے گزرے گا وہ تیری امت دا بڑا گناہگار ہوئے گا اللہ دے کلیم چلے گئے دیکھیا ایک بابا ہے چٹی داڑھی ہے نال بزرگ بندہ ہے نال چھوٹا بچہ ہے تے دو میں جا رہے نے اللہ دے کلیم واپس آگئے میں ترنم نہیں لا رہا میں جلدی نہ اس نو شارٹ کٹ کر رہے ہیں آپ واپس آگئے اللہ دے کلیم آگئے مولا ہون او وکھا جڑا میری امت دا نیک ہوئے
پہلے کی فرمایا جڑا میری امت دا گناہگار ہے وڈا، تے پھر فرمایا جڑا میری امت دا سب تو وڈا نیک ہے۔ اللہ فرمایا اوتھے چلا جا۔ اللہ دے کلیم اوتھے پہنچ گئے، جدو اوتھے پہنچے نا تے ویکھیا اوہی بابا کل والا بابا۔ تے اللہ دے کلیم نے بڑے پیار نال بڑے محبت نال عرض کیتی مولا تیریاں تو ہی جانے ہیں، مینوں سمجھ نہیں آئی اے بندہ تے ہو گئی ہے، اے بندہ تے ہو گئی ہے جڑا کل والا سی۔ مولا کی گل ہے میں تے آکھیا مینوں نیک وکھا، آواز آئی کلیم اللہ گل تیری ٹھیک ہے پر اساں بھی تینوں غلط نہیں وکھایا۔ مولا او کس طرح؟ فرمایا کل جدو تو ویکھ کے واپس آئے اے بابا پیا جاندا سی نال بچہ دا دوترا تے جناب ایک ندی کراس کیتی تے بچہ بول کے آندا دادا کیس ندی تو کوئی وڈی بھی چیز ہوندی ہے؟ دادا کہندا پترا نہر ہوندی ہے۔ اچھا دادا نہر تو وڈی بھی کوئی چیز ہے؟ دادا متھا چم کے آندا میں صدقے جاواں نہر تو وڈا دریا ہوندا ہے تے دادا دریا تو وڈا بھی کوئی چیز ہے؟ تے دادا کہندا پترا سمندر ہے۔ دادا کہ سمندر تو بھی کوئی وڈی چیز ہے؟ دادے دیاں چیخاں نکل گئیاں، کہن لگا پترا جے سچی پوچھے تے سمندر دے اے جڑے قطرے نے اے ذرات کم نے، میرے گناہ بڑے نے، میں بڑا گناہگار تے بدکار ہاں۔ تے بچہ بڑے پیار نال آندا دادا کہ تیرے گناہاں تو بھی کوئی بڑی چیز ہے۔ تے دادا بڑے پیار نال آندا پترا میرے گناہاں تو بڑی رب دی رحمت ہے۔ بچے نے جدو اے سوال کیتا اللہ کریم نے فرمایا میرے پیارے کلیم جدو اس پوترے نے میرے بندے دے پوترے نے سوال کیتا نا تو پھر میرے بندے نے کیا رب دی رحمت تے پترا جے اگر رب بخشن تے آ جائے تے میرے گناہ کچھ بھی نہیں، او دی رحمت دا ایک قطرہ آ جائے تے بیڑا پار ہو جاندہ ہے۔ اللہ فرماندا ہے انہیں میری رحمت تے امید نہیں چھوڑی تے میں او دے گناہ تے اپنی رحمت دا قلم پھیر کے انہوں معاف کر دیتا ہے۔ کل تیری امت دا وڈا گناہگار سی، آج تیری امت دا سب تو وڈا نیک بن گیا ہے۔ لجپال کریم آقا علیہ السلام دے پیارے غلاموں میں دعا کرانگا کہ درتے رسول میں رونا نصیب ہو جائے، تیری میری موت آئے، مدینہ قریب ہو جائے، تو سلطان زمانے دا میں کنگال کمینہ، صدقہ ماں پیو پاک دا سائیاں کری روشن سینہ۔ بس میری لاج رکھ دیاں، میں بڑے ادب نال ایک عرض کرانگا، گزارش کرانگا، بڑی مہربانی میں اے حافظ صاحب نو منگوایا ہے صرف اور صرف اے نبی نے بندے نے تے انہاں دی خدمت کرنا ویسے بھی ساڈا فرض ہے۔ صرف 2 شعر پڑھن گے تو اس تو بعد انشاءاللہ فوراً ہی ختم شریف پڑھیا جائے گا۔ بڑی مہربانی، اللہ تعالیٰ تانوں سلامت رکھے۔ تسی درود